الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین صدق اللہ العظیم ببرکتہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ تمام احباب بآواز بلند درود پاک دا نذرانہ پیش کرو، کوئی لب خاموش نہ روے۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین وعلی آلک و اصحابک یا خاتم النبیین۔ بہت خوبصورت محفل حضرت علامہ مولانا مفتی محمد آصف سلیم صاحب نے سجائی۔ اللہ رب العزت انہاں دے ادارے نو تا قیامت قائم و دائم فرمائے۔ الحمدللہ اس پورے علاقے دے اندر بہت خوبصورت دین دا کم حضرت جی کر رہے نے۔ اللہ اسا ساریاں نو بھی دین دا کم کرن دی توفیق عطا فرماوے۔ یہ محفل بڑی خوبصورت محفل ہے۔ اس دے وچ صرف اشرف المخلوقات انسان شریک نہیں ہوندے، بلکہ رب کریم دے فرشتے بھی اس محفل دے وچ شرکت کر دے نے۔ ہر فرشتے دی اپنی اپنی ڈیوٹی ہے، رب کریم نے لائی ہوئی ہے، وہ اپنی ڈیوٹیاں پوریاں کر رہے نے۔ کچھ فرشتے ایویں دے نے جنہاں دی ڈیوٹی ایویں کہ دنیا دے اتے جتھے رب کریم دا ذکر اذکار ہو رہے ہوئے، اس دے محبوب دی ثنا خوانی ہو رہی ہوئے، اس دے محبوب دے امتی محفل سجا کے بیٹھے ہون، وہ فرشتے آ کے شریک ہو جاندے نے۔ وہ ویکھدے نے کنے سبحان اللہ کیا ہے، کنے ماشاءاللہ کیا ہے، کس بندے نے کنا ذکر کیتا ہے محفل دے وچ بیٹھ کے۔ اس حساب دے نال فرشتے نیکیاں لکھ دے نے، رب کریم دی بارگاہ وچ جاندے نے۔ اللہ فرماندا ہے فرشتےو دسو دنیا تے کی ویکھ کے آئے ہو؟ کی گل میرے رب نو نہیں پتہ سی کہ اس محفل دے وچ شریک ہوئے نے؟ فلاں بندہ اس محفل دے وچ شریک تھی، انہیں کی میرے کول منگیا ہے، کس چیز تو پناہ منگی ہے، اس بندے نے کی دعا وچ منگیا ہے، اس بندے نے سبحان اللہ کیا ہے، کی ذکر کیتا ہے، اس بندے نے محفل دے وچ بیٹھ کے کی میرا ذکر اذکار کیتا ہے۔ ہر چیز دا رب کریم نو پتہ ہے۔ رب پھر فرشتہ تو کیوں پوچھ رہا ہے؟ فرشتےو دسو کتھے گئے سی، کتھوں آ رہے ہو؟ فرشتے عرض کر دینے سونیا دنیا تے گئے، تیرے نام دی محفل پہ چل دی سی، ذکر اذکار ہو رہا سی، عالم دین بیان کر رہا سی، سامنے بیٹھی عوام الناس یا اللہ سبحان اللہ پہ آندی سی، یا اللہ تینو پاک پہ آندی سی۔ اچھا فرشتے ہو او کی چاندے سن؟ یا اللہ او چاندے سن سانو جنت عطا فرما۔ او فرشتے ہو دسو انہوں نے میری جنت ویکھی؟ یا اللہ ویکھی تے کوئی نہیں، جے ویکھ لیں دے پھر کی کر دے؟ یا اللہ تو جنت ویکھ لیں دے، ساری زندگی تیری عبادت چلیں دے، کدی بھی تیری نافرمانی نہ کر دے۔ یا اللہ تو جنت ویکھ لیں دے، تیرے ذکر جو ساری زندگی گزار دیں دے۔ اللہ فرماندہ فرشتے ہو گواہ ہو جاؤ، انہوں نے جنت ویکھی نہیں لیکن میرے تو طلب کیتی ہے، میں تے رب غفور الرحیم ہاں، گواہ ہو جاؤ میں انہوں نے جنت عطا فرما دیتی۔ اچھا فرشتے ہور پناہ کیڑی چیز تو مانگ دے سی؟ یا اللہ جہنم تو پناہ پہ مانگ دے سی۔ اللہ فرماندہ فرشتے ہو دسو نا جہنم ویکھی ہے، جہنم تو معائنہ ہویا ہے؟ یا اللہ نہیں ویکھی، جہنم نہیں ویکھی۔ اچھا فرشتے ہو جے جہنم ویکھ لیں دے، عذاب دا گڑا ویکھ لیں دے، یا اللہ جے وہ جہنم ویکھ لیں دے، عذاب دا گڑا ویکھ لیں دے، کدی بھی تیری نافرمانی نہ کر دے، ساری زندگی
او تیری عبادت وچ گزار لیندے۔ اچھا فرشتے گواہ ہو جاؤ، میں انہاں نو جہنم تو بھی نجات عطا فرما دیتی۔ اچھا بھئی ایک بندہ ایویں دا بھی آیا بیٹھا سی، فرشتے عرض کر دینے یا اللہ ایک بندہ ایویں دا بھی آیا بیٹھا سی جڑا محفل تے نہیں شرکت ہون واسطے آیا، محفل وچ شریک ہون واسطے نہیں آیا، بلکہ انہیں کسے نال انہوں کام سی، وہ آیا ہے بندہ محفل وچ بیٹھا سی، انہیں کہا چلو 4 منٹ 10 منٹ 20 منٹ میں بھی بہ جاواں تاکہ اے بندہ اٹھے میں اپنا کام دے کول حاصل کر لواں۔ اللہ فرماتا ہے وہ محفل دی نیت نال نہیں آیا سی، یا اللہ نہیں وہ محفل دی نیت نال نہیں آیا سی، وہ ویسے انہوں بندے نال کام سی، وہ کام دے سبب آیا۔ اللہ فرماتا ہے وہ فرشتے ہو آتے گیا سی نا محفل وچ، گواہ ہو جاؤ میں انہوں بھی معاف کر دیتا۔ رب تے معاف کرن دے، رب نو معاف کرن واسطے کوئی وڈیاں عبادتاں دی لوڑ نہیں، رب چھوٹے جے کام پیچھے بھی بندے نو معاف کر دیندا ہے۔ لہٰذا سونیاں محفلہ نے اللہ انہاں نو قبول فرماوے۔ جی مفتی صاحب نے بڑا سونا پروگرام سجایا ہے، اللہ اس پروگرام نو قبول فرماوے اور اس ادارے نو تا قیامت آباد و شاد فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ در کھول دے مولا رحمت دے، در کھول دے مولا رحمت دے، ساڑے عیب گناہ سب معاف چا کر کرم دے بارش ہر کہیں تے، ساڑے سینے بغض تو صاف چا کر، محروم نہ کر مولا سانو رحمت تو، اج رحمت اپنی خاص چا کر، اے پکھے ساں مجرم ہیں پر تیرے ہیں سانو معاف چا کر۔ میں کو زاہد دیکھ بہشت اندر، توجہ ہے تو کہہ چھوڑو سبحان اللہ۔ میں کو زاہد دیکھ بہشت اندر، حیران نہ تھی پر کھیج گیا، میرے جرم گناہ اڑگیڑ میں ہن، تہیں دوزخ تہیں گھل ویج گیا، جڑاں پجیاں دوزخ دی چوکٹ تے، کہیں سڑ مارے رک ویج گیا، میں نازش میم کو چمدہ ہم، ایہو عمل جو ہا بخشیج گیا۔ ہاں شکر ادا کر یار علی دے بچیاں دا، شکر ادا کر یار علی دے بچیاں دا، بن جاتا بے دار علی دے بچیاں دا، بچیاں دا بچیاں دا، بن جاتا بے دار علی دے بچیاں دا۔ اے دنیا دے دروازے شام نو بند ہوں دے، دنیا دے دروازے شام نو بند ہوں دے، دنیا دے دروازے شام نو بند ہوں دے، کھلیا ہوئی دربار علی دے بچیاں دا، بن جاتا بیدار علی دے بچیاں دا، بن جا خدمتگار علی دے بچیاں دا۔ کہہ چھوڑو سبحان اللہ۔ اکھیاں تابش باوضو میں تہوں رکھنا، اکھیاں تابش باوضو میں تہوں رکھنا،
اکھیاں تابش با وضو میں تہوں رکھنا کرنا ہے دیدار علی دے بچیاں دا کلمات قرآن علی دے بچیاں دا بن جاتا بے دار علی دے بچیاں دا